آکھیا کہ الف اللہ تے بے بسم اللہ، الف اللہ تے بے بسم اللہ، او سورج چن تارے چمکان والا۔ تے ماسا مٹی نوں مار کے پھوک نوری، ماسا مٹی نوں مار کے پھوک نوری، او صورتاں رنگ برنگیاں بنان والا۔ تے ویکھیا شکم دے وچ وی دے زندگی، ویکھیا شکم دے وچ وی دے زندگی، او قبراں وچ وی ٹھا کے بہان والا۔ تے وہان انسان تے جند پرند کھاندے۔ آکھیا وہان انسان تے جند پرند کھاندے، او روزی پتھراں وچ پچان والا۔ تے کائنات دا مالک اک اللہ، کائنات دا مالک اک اللہ، تے ہر جا تے قدم ٹکان والا۔ اوہ ہے وحدہ لا شریک مولا۔ آکھیا کہ ہے وحدہ لا شریک مولا، او چڑیاں کولوں باز مروان والا۔ تے عہد موڑے تے موڑے کون اوہدا؟ عہد موڑے تے موڑے کون اوہدا، او شاہ شمس دی کھل لوہان والا۔ تے بیڑا نوح دا وچ طوفان آیا، بیڑا نوح دا وچ طوفان آیا، تے خود ہی آپ سی قادر، خود ہی سی آپ بچان والا۔ تے موسیٰ چڑھ کے طور کلام ہوئے، موسیٰ چڑھ کے طور کلام ہوئے، او مولا آپ سی کول بلان والا۔ تے عشق عاشقاں دی اوڑک او رت پیندا۔ آکھیا کہ عشق عاشقاں دی اوڑک رت پیندا، او سولی شاہ منصور چڑھان والا۔ تے جدوں موت دا وقت قریب آوندا، لکھیا کہ جدوں موت دا وقت قریب آوندا تے بندہ کوئی نہیں ازل پرتان والا، او پاسا پرت نہیں سکدے امبر باجھوں۔ آکھیا کہ پاسا پرت نہیں سکدے امبر باجھوں، آپے مارے تے آپے جگان والا۔ تے لکھیا وچ حدیث قرآن جیویں، او لکھیا وچ حدیث قرآن جیویں، مولا خود ہی حکم سنان والا۔ تے مغل وچ گجرات دے چائے کوڑے۔ آکھیا مغل وچ گجرات دے چائے کوڑے، اوئے حکم بلخ بخار چلان والا۔ تے تانگھ سوہنی سرکار دی رکھ اندر، تانگھ سوہنی سرکار دی رکھ اندر، او کلی پار چنانہہ توں پان والا۔ تے رانجھا تخت ہزارے دا شاہزادہ، رانجھا تخت ہزارے دا شاہزادہ، او مجھیں بیلیاں وچ چران والا۔ تے سسی نال بلوچاں دے او لائی یاری۔ آکھیا کہ سسی نال بلوچاں دے لائی یاری، ان بھٹیاں عشق پڑھان والا۔ مٹی پالے تے مٹی کھائے بندہ۔ آکھیا کہ مٹی پالے تے مٹی کھائے بندہ، او مٹی مٹی دے وچوں جمان والا۔ تے حضرت ستاں سماناں دی سیر کیتی، حضرت ستاں سماناں دی سیر کیتی، خالق خود ہی سی سیر کران والا۔ او جس ناں دے نال لگدیاں دو میماں، جس ناں تے لگدیاں دو میماں، دن حشر دے مومن بخشان والا۔ او پڑھے کلمہ دیس بلال حبشی، پڑھے کلمہ دیس بلال حبشی، کملی والا سی ساتھ نبھان والا۔ او کریے یاد جبار غفار اللہ، کریے یاد جبار غفار اللہ، تے صفتاں والا اے نام رحمان والا۔ تے علی دل دریا دے شاہ وچ، علی دل دریا دے شاہ ویکھے، غازی باس علم نشان والا۔ تے سکے ویر سی حسن حسین دوویں۔ آکھیا سکے ویر سی حسن حسین دوویں، کیتا روشن سی نام میدان والا۔ تے یونس پیٹ مچھی دے رہے زندہ، او یونس پیٹ مچھی دے۔ ریہے زندہ تے یوسف مصر دے وچ، وکوان والا تے یوسف ویکھ زلیخا دا مان ڈولے۔ یوسف ویکھ زلیخا دا مان ڈولے، او وکیا مصر سی لال کنعان والا، تے قدر جان دی او اسماعیل جانے۔ آکھیا کہ قدر اس جان دی اسماعیل جانے، ابراہیم نوں مالک زمان والا، تے قیس لیلیٰ دے پچھے او بنے مجنوں۔ آکھیا قیس لیلیٰ دے پچھے بنے مجنوں، اوہنوں قیس لیلیٰ دے پچھے بنے مجنوں، او عشق گلیاں وچ رلان والا، تے جھلی ہوئی آں میں کیچ دے راہ اتے۔ جھلی ہوئی آں کیچ دے راہ اتے، او میرا آوے گا خان مکران والا، تے ہر چیز اتے قبضہ ذات دا ہے۔ آکھیا کہ ہر چیز اتے قبضہ ذات دا اے، او مالک خود ہی مالک اے ایس دکان والا۔ اوئے الف تے لام تے میم دا مقام اچا۔ آکھیا الف لام تے میم دا مقام اچا، تے روح بت دے وچ سجان والا۔ اوئے ہتھ پھڑ جے عزرائیل لوے، ہتھ پھڑ جے عزرائیل لوے، اوئے اثر کردا نہیں دارو لقمان والا، تے مک گئی اے زندگی او وچ صفتاں۔ آکھیا مک گئی اے زندگی وچ صفتاں، او مکا قصہ نہیں رب دی شان والا، تے اوہدی ویکھ مصوری او سبحان اللہ۔ آکھیا اوہدی ویکھ مصوری سبحان اللہ۔ ہن ایتھے جنے لوک سن سامنے بہہ کے سن رہے نیں یا ویکھ رہے نیں اس ٹائم، ہر بندے نوں ایہہ نہیں پتا کہ مصور کیہنوں آہندے نیں۔ چند لوکاں وچوں کوئی گھٹ لوکاں نوں پتا ہے کہ مصور کیہنوں آکھدے نیں۔ مصور اوہنوں آکھدے ہوندے سن پہلاں، ہن تے چلو گھٹ مصور نیں۔ پہلے زمانے چ مصور اوہنوں آہندے ہوندے سن کہ جیہڑا ہتھ نال بندے دی تصویر بناندا ہوندا سی۔ جیہڑا ہتھ نال بندے دی تصویر بناندا ہوندا سی، اوہنوں مصور آہندے سن۔ تے اساں ایتھے ونڈ کیتی اے، اوہدی ویکھ مصوری، او سبحان اللہ، سبحان اللہ۔ اوہدی ویکھ مصوری، سبحان اللہ، او بشر ورگیاں دی ہوش بھلان والا۔ سب توں وڈا تے مصور او آپ ہے نا، جس بندہ بنایا ہے۔ واہ، سبحان اللہ۔ اوہدے توں تے وڈا مصور کوئی نہیں نا ہور۔ اوہدی ویکھ مصوری سبحان اللہ، او بشر ورگیاں دی ہوش بھلان والا۔